صلی وسلم علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین درود پاک تمام اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ برادران اسلام، حمد و صلاۃ کے بعد ارشاد ربانی ہے کہ محبوب صلی اللہ علیہ وسلم تساں اپنی امت کو یہ حکم فرماؤ کہ اے لوگوں میں تو آگوں جو اللہ دے پیغامات پہنچائے ہیں ان دے بدلے دے اندر کوئی سوال نہیں کریں دا، ہاں مگر سوال یہ ہے کہ میرے اقربا دے نال محبت کرو۔ اجر نبوت مودت اہل بیت اس حوالے دے نال اج شعبان المعظم دی 3 تاریخ آمن والی رات 4 دی رات ہے۔ یہ وہ رات ہے کہ جن دے اندر اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے حضرت امام حسین علیہ السلام کو دنیا تے بھیجا، یعنی آج دی رات امام حسین دی ولادت باسعادت دی رات۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی چاچی جن کا نام ہے حضرت ام فضل، حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی گھر والی، یہ نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئیاں کہ انہوں نے آتے عرض کیتا حضور میں خواب ڈٹھے می کہ جناب میں کوئی خواب دی تعبیر عطا فرماؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ ٹھیک ہے چاچی اماں سناؤ خواب کیا ہے تو انہوں نے بیان کیتا کہ میں خواب یہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے جسم دا ایک حصہ ہے ٹکڑا میری جھولی ویچے کہ میں خواب دیکھتے پریشان ہاں کہ جناب دے جسم دا ٹکڑا کٹیب تے میری جھولی ویچ آیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ چاچی تے کو مبارک ہوئے جاتا چنگا خواب اٹھے جاتا، میں کہ حضور میں پریشان ہاں تو آلے جسم دا حصہ کٹیب تے میری جھولی ویچ آیا ہے تے آپ فرمائے تو مبارک خواب ہے؟ فرمایا ہاں میری بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کو اللہ تعالیٰ بیٹا عطا فرمیسی، وہ میرے جگر دا ٹکڑا ہو سی، وہ تیری جھولی وچ کھیڑ سی، یہ تیرے خواب دی تعبیر۔ پھر جناب کچھ ہی عرصے دے بعد حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت باسعادت تھی۔ نبی پاک علیہ السلام کو اطلاع ملی نبی پاک علیہ السلام تشریف لینا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے امام حسین علیہ السلام کو اپنی جھولی وچ گھن گدا اور پیار کیتا تے گھٹی آپ لائی۔ گھٹی کیا لائی؟ اپنا لعاب دہن عطا فرمایا۔ نبی پاک علیہ السلام نے اپنی زبان انہیں کو چسوائی۔ امام حسین دی جو پہلی غذا بنی وہ نبی پاک علیہ السلام دے مبارک منہ دا لعاب دہن بنا۔ کہ کتنی عظیم سعادت، کتنا اعلیٰ مرتبہ یہ کہ جے کو گھٹی لاون والا بھی سید الانبیاء دی ذات پاک ہوئے اور پھر لعاب رسول انہاں دی پہلی غذا بنے۔ تو نبی پاک علیہ السلام نے حضرت علی المرتضیٰ سے پوچھا کہ دسو کہ انہاں دے نا دے بارے کیا خیال ہے تعالیٰ، کیا سوچ کریں دے پہ ہو؟ انہاں کا حضور اساک کو ساری کیا مجال ہے کہ اساں انہاں دے نا دا انتخاب کروں، انہاں دا نا انہاں دے نانا سہی آپ ہی منتخب کرے سن۔ تو نبی پاک علیہ السلام نے انہاں دا نا فرمایا میں رکھ دا حضرت ہارون علیہ السلام دے نا دے ہوتے، انہاں نا تا رکھ دیں شبیر۔ حسن پاک دا نا شبر اور حسین دا نا شبیر۔ شبیر دا معنی تھی دے سونا تے ڈاڈا سونا، تو یہ دا مطلب ظاہری الفاظ دے اندر اے تھی دے کہ حسین، حسن بھی سونا تے حسین بھی سونا۔ حسن آدن بڑے کو، حسین آدن
چھوٹے ہوں. حسن بھی بڑا سونا ہے اور حسین بھی بڑا سونا. جہاں نا سونا ہے وہ آپ ہی تو سونا ہو سی نا جی. جہاں نا سونا ہے یقیناً ان کا کردار بھی سونا, یقیناً ان کا عمل بھی سونا. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں دا نا تجویز فرمایا. 7ویں جار انہاں دا عقیقہ فرمایا. عقیقے دے اوتے نبی پاک علیہ السلام نے 2 مینڈے یعنی 2 گھٹے ذبح فرمائے اور پھر یہ گوشت تقسیم کر کے انہاں دا عقیقہ کیتا. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یہ سنت بچیاں دا جڑا عقیقہ کیتا ویندے. بیٹے دے 2 حصے ہوندے تے بیٹی دا 1 حصہ ہوندا ہے. بیٹی دا بھی عقیقہ ہوندا ہے, بیٹے دا بھی عقیقہ ہوندا ہے. یہ اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے سونا عمل فرمایا اور آپ نے اپنے شہزادگان دے عقیقے فرمائے. اور اون دے بعد جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام امام حسین کو چاتی بیٹھن اور اپنی جھولی وچ پیار کریندے پین تے کہیں ویلے پیشانی چوم دن تے کہیں ویلے رخسار چوم دن تے کہیں ویلے گلہ بھی چوم دن. حضرت جبرائیل علیہ السلام نبی سے بارگاہ وچ حاضر ہوئے, اللہ دا سلام پہنچایا اور پیغام بھی دیتا کہ اے محبوب صلی اللہ علیہ وسلم یہ بچے دی ولادت ہوتے اللہ فرمائے میں تو کو مبارک دینا. اللہ جے دے ولادت مبارکہ دے جی بال دی شان عظمت کیا ہو سی. تو ان بعد پیغام کیا ہے؟ پیغام یہ ہے کہ جڑا بال یہ کچھ اتنی محبت نال چمدے پہ ہو, رخسار چمدے پہ ہو, محبتہ پہ کریں دے ہو, یہ بال میری راہ وچ شہید تھی. پہلے جہارے بھی یہ خبر دے دیتی, مبارک بھی دیتی تے نال یہ خبر بھی دیتی. نبی پاک علیہ الصلوۃ والسلام سے پیغام سنا. امام حسین دے گلے کو چما بھی صحیح تو حضور دیکھیں وچوں آنسوں بھی آ گئے. اور ان دے بعد نبی پاک علیہ السلام نے جو الفاظ استعمال فرمائے دعا دے, اللہم آت الحسین صبرا و اجرا, اے اللہ یہ میرے حسین کو صبر عطا فرماوے اور اندہ اجر عطا فرماوے. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ حسین نے جس وقت ڈٹھا کہ ابا حضور بیٹے کو چاہیے بیٹھن, چمدے بھی بیٹھن, خوشی تھی دی پی آئی بلا ہوں دے بعد آپ مجھے بھی تھی گئن, آنسوں بھی آ گئن. آپ نے پوچھا ابا حضور پہلی گال تو یہ ہے کہ میں اثر اچھے سے کہ جن دے گھر بیٹا پیدا تھی وہ اولاد ہوئے لوگ اولاد کو چم دیں, رخسار چم دیں, پیشانیاں چم دیں, متھا چم دیں, سر چم دیں, لیکن گلہ نہیں سے چمدہ ڈٹھا اور جناب گلے کو چمدے پہن. پھر ہوندے بعد خوشی آوے بلا آنسویں آ گئن. ان کی وجہ کیا ہے؟ تو نبی پاک علیہ السلام نے فرمایا ان کے بیٹی کہ ہونے جبرائیل علیہ السلام نے میں کوئی نہ دی آمد ہوتے مبارک بھی پیش کی تھی کہ نال انہ دا انجام بھی دسا دیتے کہ ایو میرا بیٹا کہ میدان کربلا وچ شہید تھی ویسی. کیا ابا حضور ویلے آپ ہی کہنا ہو سو, کیا ویلے میں کہنا ہو سا, کیا علی سے کہنا ہو سن؟ فرمایا نہیں, اس وقت اصلا دنیا تو رخصت تھی ویسوں اون ویلے صرف نہ دنال نہ دی بہن زینب ہو سی جیڑی نہ دا ساتھ لیندی پی ہو سی. امام حسین رضی اللہ تعالیٰ آپ دا بچپن اور آپ اس وقت بھی جھولے وچ ہوندے ہن تو آپ دا جھولا جبریل جھولیندا, جھولے دیاں ڈوراں جبریل چھکیندا ہاں اور امام حسین سے آرام کریں دے. اور جس وقت آپ کچھ چلن دے قابل تھے, ٹرن دے قابل تھے, نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے نال حد کو زیادہ ہی شفقت تے محبت کریں دے ہن. ویسے دوہاں شہزادہ دے نال حسن پاک ہومن تے باویں حسین ہومن نبی پاک علیہ السلام نال حد درجے دی محبت فرمیں دے ہن. ایک دفعہ آپ فرمیں دے روایت دے اندر دے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما ہیں مسجد نبوی دے اندر, صحابہ کرام بھی بیٹھن تو کیا ڈٹھے نے کہ حضرت امام حسین قدم رکھیں دی ہوئے تے آندے پین صحیح معنی ٹور نہ سکتے ہیں, کہیں ویلے بہہ ویندے ہیں, کہیں ویلے اٹھی تے ٹور پوندے ہیں. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وہ مجلس کو چھوڑ دیتا, حضور اٹھے امام حسین کو ان کے چاہتے پیار کیتا اور پھر این طریقے نال چاہتا ان کے انہاں دے ہاتھ اپنے ہتھاں وچ گھن دیتے اور انہیں کو اتنے چاہ گیتا
اور انہیں کو اتے چین دیا ہے امام حسین سے حضور دے مبارک جسم تے قدم رکھیں دیا ہے سبحان اللہ اور حضور اتے چین دیا ہے حتیٰ کہ امام حسین دے قدم پاک نبی پاک علیہ السلام دے پیٹ تے آ پہنچے اور سینے تے قدم آیا پھر حضور دے منہ دے نا سامنے انہاں دا منہ آیا تو نبی پاک علیہ السلام نے انہاں کو چمن شروع کر دیا سر کن چما پیشانی چمی متھا چما اتے کریں دے گئے چم دے گئے ہاتھ اتے کرتے آپ اندازہ لو کہ چھوٹا بچہ ہوئے کہ ہاتھ اتے تھی ونجن ان دی کیفیت کیا ہو سی نبی پاک علیہ السلام انہیں کو چم دے گئے اور ان دے بعد حضور دے الفاظ کیا ہن اللہ میں ہی دے نال محبت کرے نا تو بھی نال محبت کر جڑا ہی دے نال محبت کرے تو ہوں دے نال ہی محبت کر سبحان اللہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے نال کہ اللہ تعالیٰ نے یہ دعا نبی پاک علیہ السلام دی کیویں قبول فرمائی یہ نتیجہ کیا سامنے آیا وہ واقعہ نماز والا اگر غور کی توجہ نہ ہوتے اس لیے نبی پاک علیہ السلام نماز پہ ادا فرمے دے ہن جماعت تھی کھڑی ہے صحابہ کرام پچھو ہیں امام حسین ایک چھوٹے بچپن دے اندر چل جو آئے نبی پاک علیہ السلام دے موڈھیں دوتے سوار تھی گئی حضور دا سر سجدے وچا سجدے دی حالت دے اندر امام حسین حضور دے موڈھیں تے چڑھ بیٹھے ان جن دل خیال آیا کہ میں تسبیح پڑھ گئی دیئے سر چاہ گئی نا اللہ نے پیغام بھیجتا محبوب سر نہیں چاہنا یہ تھی اپنی مرضی نال حسین تلے نہ لاوے تو سر نہیں چاہنا نبی پاک علیہ السلام تسبیح دے اندر اضافہ کریں دے رہے تسبیحاں ودیاں رہیاں حتیٰ کہ 72 دفعہ سبحان ربی الاعلیٰ پڑھا حسین پاک اپنی مرضی نال تلے لتھے نبی پاک علیہ السلام نے نماز مکمل فرمائی اور ایک کیا ہا کہ نماز اللہ دیے عبادت اللہ دیے نبی پاک علیہ السلام نے حسین پاک دی رضا دی خاطر سجدہ تے لمبا کر دیتا مگر حسین کو تلے نہیں لایا اس بات ہے کہ اللہ کو بھی حسین پیارا ہے نبی صحیح کو بھی پیارا صحابہ کو بھی پیارے اہل بیت کو پیارے اور ایمان والا کو بھی پیارے انہاں دا جڑا کردار ہے انہاں دا جڑا عمل ہے اور راہ دی دنیا تا ایک مشعل راہ ہے ایویں تے کہ حسین پاک دی جرت کو سلام انہاں دی بہادری کو سلام انہاں دی قربانی کو سلام انہاں دے دین اسلام دی خدمت کو سلام انہاں نے ہر حوالے دے نال نبی پاک علیہ السلام دی امت دی رہنمائی کیتی ہے یہ نبی پاک علیہ السلام دا سونا فرمان فرمایا کہ میرا حسن تے میرا حسین یہ جنتی جوانہ دے سردار ہے تو جڑا جنتی آدمی ہوندے یقیناً دے اندر جنتی اعمال حسین تو جنت اللہ کی بنسی اگر اعمال جنت والے ہوئے تو بندہ جنتی بنوے دے تو جنتیاں دا سردار ہو سی آخر کردار ہو سی نا وہ دا عمل ہو سی تو ہر حوالے دے نال نبی پاک علیہ السلام دے نواسے عزت والے عظمت والے شانہ والے ہیں اللہ رب العالمین اساں کو انہاں دی محبت نال مالا مال فرماوے جو انہاں نے کردار ادا کیتے جو عمل کیتے امت مسلمہ دی رہنمائی واسطے اللہ تعالیٰ سا کو رستے دوتے چلن دی توفیق عطا فرمائے اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم پروردگار عالم اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے طفیل محبوب دی آل دے طفیل سید الشہداء امام حسن اور حسین علیہ السلام دے طفیل اللہ سائی نماز دا سجدہ قبول فرما یہ ذکر دی محفل قبول فرما اے اللہ ہمیشہ اپنی بارگاہ دی مقبولہ حاضری دی توفیق عطا فرما اللہ ساری بخشے فرما سارے والدین دی بخشے فرما نبی پاک علیہ السلام دی ساری امت تے رحمت فرما پروردگار تمام بیماراں کو صحت عطا فرما اللہ ای بندے دے دکھ دور فرما انہیں پریشانیاں دور فرما اور ساری جماعت دیاں پریشانیاں دور فرما نبی سے دی ساری امت تے رحمت فرما حضور دے سارے غلامت رحم فرما اے اللہ دینی مشکلات آسان فرما دنیاوی مشکلات آسان فرما اے اللہ دنیا